جیڑا بندہ میرے تو ڈر گیا اس بندے نو میں 2 جنتاں عطا کر دیاں گا. ایک جنت سونے دی ہوئے گی, دوسری چاندی دی ہوئے گی. اینا بقت من خشیت اللہ, اللہ دے نبی فرما دے دے 2 اکھاں اللہ نو بڑیاں پیاریاں نے جیڑیاں اللہ دے خوف وچ کلیاں بہ کے روندیاں نے. 2 قطرے اللہ نو بڑے پیارے نے, ایک شہید دا خون دا قطرہ, دوسرا اکھ دے وچوں روح والا نکلن والا آنسو. اللہ نو بڑا پیارا آئی. اے مسلمان اج ساڈے سینیاں دے اندر اللہ دا خوف نکل گیا. تاں تے زانی زنا کردا نہیں تھکدا, تاں تے شراب پیندا نہیں اکدا, تاں تے لوگ مسجداں تو دور ہو گئے, تاں تے لوگ قرآن تو دور ہو گئے, تاں تے لوگ اللہ کے دین تو دور ہو گئے. خطاب کے لیے دعوت دیتا ہوں مداح صحابہ. ہمارے برادر محترم حضرت علامہ سید نعیم شاہ بخاری صاحب مائک پہ آئیں, اپنے مخصوص انداز میں مداح صحابہ, دفاع صحابہ, عظمت صحابہ کے حوالے سے اپنے مخصوص انداز میں خطاب فرماتے ہیں حضرت علامہ سید نعیم شاہ بخاری صاحب حافظہ اللہ تعالی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. قال الله تبارك وتعالى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے. بھائی اتفاق نال پیار نال محبت نال کی کہنا ہے سبحان اللہ تے آمین. جندہ دل کرتا ہے, جندہ نہیں دل کرتا بے شک دی چپ کر کے بیٹھا رہے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے. نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکیانو رج کے وکھا دے. تیرا کرم مولا بڑائی نرالا, میں ویکھا نظارہ تو مینوں بلا لے. حرم دا نظارہ او سونا چبارا مینوں حجر اسود دے بوچھے دلا دے. نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیان رج کے وکھا دے. میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں, میں سجدے چ پہ کے تینوں مناواں.
تیری آس مولا یزدانی صاحب تہاڈی نظر جملے تیری آس مولا کری معاف مولا میرے سارے غیباں تے پردے تو پا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سیری کراں سبحان اللہ اے یزدانی صاحب نو سمجھ آئیے شیر تو ہٹے اتوں ہی لنگ گئے نے رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سیری کراں حاجی اشفاق صاحب سیری حاجی صاحب سیری کراں نالے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے روزے دے وچ رل یار نے کیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے او بدار یاراں توحیدی صاحب او بدار یاراں وفادار پیاراں دے خواباں دے وچ سانو مکھڑے وکھا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میں شکر گزاراں اپنے فاضل نوجوان خطیب پاکستان حضرت مولانا قاری حنیف توحیدی اللہ پاک انہوں صحت والی شفا والی ایمان والی تندرستی والی عافیت والی لمبی زندگی عطا فرمائے کہہ دیو اللہ پاک میرے بھائی دے علم و عمل اندر صحت اندر جوانی اندر برکت فرمائے اور چودھری سعید بھلا اور حاجی اشفاق بابا جی غلاب اور جنہیں آئے اللہ اس مسجد دی انتظامیہ حاجی لطیف صاحب حاجی عبداللطیف صاحب مسجد صدر اللہ پاک انہاں بزرگانوں صحت والی ایمان والی زندگی عطا فرمائے اور رب کعبہ دی قسم گلدستے دے وچوں نہ پھول ٹر جائے نا تے گلدستے دے پلے کچھ نہیں رہندا تے مسجد چوں سفید داڑھی والا ٹر جاوے تے مسجد بھی ویران ہو جاندی ہے اللہ انہاں سفید داڑیاں والیاں دی لمبی عمر کر دے اللہ انہاں دی عزت احترام کرن دی توفیق عطا فرمائے حضرات میری گل ذرا توجہ نہ سننی ہے تے دل دیاں تختیاں تے لکھ کے لے جانی ہے او پرانے وقتاں وچ نا ایک مائی نے نا اپنے پتر نو 10 روپیے دیتے کیا پتر جا تیل لے آ جا کے سروں دا تیل کیونکہ وہ ڈیوے بلدے تھی سروں دے تیل نہ وہ بچہ گیا دکان تے دکاندار اس ٹائم ایماندار سی آج کل تے سودے 1 نمبر دے پیسے لے کے 3 نمبر بھی نہیں ملتا انہیں شیشی پیالی بھر دیتی انہیں کہا پتر ہلے تیرے بقایا بچتا ہے باقی کتے پاواں انہیں نہ پٹھی کر کے پیچھے کناریاں نہیں ہگیاں انہیں کہا باقی ایتھے پا دے گھر گیا ماں نے کہا پتر تیل لین دے انہیں کہا بوئی لین دا ہے کتے ہی انہیں کہا یہ تو بڑا تھوڑا ہے انہیں کہا باقی ادھر ہے باقی نہیں سمجھ آئی باقی ادھر ہے یعنی کہ جی میں وہ بچہ پیسے بھی برباد کیتے ٹائم بھی برباد کیتا تے تیل بھی گھر لے جا سکیا اے نہ ہوئے کہ اسی بھی دلاں دیاں پیالیاں خالی لے جائیے اتنا سفر کر کے آئے ہیں اللہ دے گھرے بیٹھے ہیں تے جی میں گناہ دے پائے بھرے آئے ہیں ایویں واپس نبی پاک دا نام ہے تے کی کہنا ہے صحابی دا نام ہے تے کی کہنا ہے قرآن سن کے کی کہنا ہے آج تیرے میرے معاشرے دے اندر ٹائم بڑا تھوڑا ہے تے گل میں بڑی لمبی چھڑ میں مختصر کرنی ہے تیرے میرے معاشرے دے اندر نا جڑے پاسے نظر اٹھاؤ فحاشی اریانی بدماشی شراباں دے اڈے گرم نے فحاشی دے اڈے گرم نے میں تمہیں کیپسول دین چلیا جی اگر تسی اس کیپسول نو اپنے دل دے اندر اتار لو تے اللہ دی قسم تسی گناہاں تو
بچ جاؤ گے ورنہ بچ سکتے تیرے میرے ملک پاکستان دے اندر ایک نعرہ کسیا ایک بی بی نے میرا جسم تے میری بولو میرا جسم تے میری قرآن کی کہہ رہے ہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ فرمایا انہاں لوگوں نوں ڈردیا رہنا چاہیے جڑے اللہ دے رسول دی مخالفت کردے نے کہ اللہ دنیا دے فتنے اندر مبتلا نہ کر دے یا دردناک عذاب رب کعبہ دی قسم اے لوگوں قرآن سچا وے میرے نبی دا فرمان سچا وے اے بی بی اللہ دے قرآن دیاں گستاخیاں کرن والی نبی دی حدیث دیاں گستاخیاں کرن والی اے نے آواز اسلام آباد دے اندر لائی ایک کراچی گئی 6 مہینے مردار مر گئی 6 مہینیاں تو بعد اے دی لاش دا پتہ لگا اے لوگو اللہ تیری پناہ مانے اللہ سانو معاف کر دے اللہ ایمان والی موت نصیب فرمائی اللہ کلمے والی موت نصیب فرماوی 6 مہینے دی لاش کمرے دے اندر کراچی وچ بند رہی ویکھن والیاں نے ویکھیا سوشل میڈیا تے اے دے چہرے تے کیڑے چل گئے سی اے دے چہرے تے کیڑے بدبو مار گئے اوے جویں ابو لہب نے میرے نبی دیاں گستاخیاں کیتیاں سی مریا جسم وچ کیڑے پے گئے اینی گندی بدبو گئے مکے دے لوگ کہندے اسی اج تائیں نہ سنیے پترا نے اینوں گھسیٹ کے دھو کے چوڑے نوں پیسے دے کے کرائے تے منگوائے گڑے دے اندر سڑتا آسمان تو آواز آئی تبت یدا ابی لہب و تب اچھا سی نیواں ہو گیا سونا سی کوجا ہو گیا مالدار سی ذلیل ہو گیا جہنم رسید ہو گیا ایسے طرح یہ بدبخت ہمیرا اصغر جنہیں آواز کسی سی میرا جسم میری مرضی انہیں قرآن دیاں پڑھ دے دیاں آیتاں بھی رد کر دیتا انہیں میرے نبی دے حدیثاں دی بھی مخالفت کی تھی اللہ نے دنیا واسطے عبرت دا نشان بناتا میں اپنے مضمون ملاواں اللہ دا قرآن کہندا ہے جیڑا بندہ میرے تو ڈر گیا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ جیڑا بندہ میرے تو ڈر گیا اس بندے نو میں 2 جنتاں عطا کر دیاں گا ایک جنت سونے دی ہوئے گی دوسری چاندی دی ہوئے گی اینا بقت من خشیت اللہ اللہ دے نبی فرما دے لے 2 اکھاں اللہ نو بڑیاں پیاریاں نے جیڑیاں اللہ دے خوف وچ کلیاں بہ کے روندیاں نے 2 قطرے اللہ نو بڑے پیارے نے ایک شہید دا خون دا قطرہ دوسرا اکھ دے وچوں روح والا نکلن والا آنسو اللہ نو بڑا پیارا آئی اے مسلمانو اج ساڈے سینیاں دے اندر اللہ دا خوف نکل گیا تاں تے زانی زنا کردا نہیں تھکدا تاں تے شراب پیندا نہیں اکدا تاں تے لوگ مسجداں تو دور ہو گئے تاں تے لوگ قرآن تو دور ہو گئے تاں تے لوگ اللہ دے دین تو دور ہو گئے ایک قرآن لیان والا جبریل رویا قبر دیاں اللہ اکبر اللہ جہنم دیاں تاوے کے ایک جبریل رویا قرآن جب سینہ ترتے نازل ہویا او محمد کریم رویا ایک رکعت وچ میرا نبی تہجد دے ٹائم 5.5 سپارے پڑھ جاندے ایک قرآن ابو بکر نے سنیا ابو بکر رویا کاش ابو بکر کوئی اللہ اکبر جانوار ہوندا کوئی پرندہ ہوندا اے قرآن حضرت عمر دے سی اللہ اکبر پڑھیا حضرت عمر جیڑا مشورہ زمین تے دیندا سی اللہ قرآن دی آیتاں بنا کے نازل کر دیندا سی اے قرآن عمر نے سنیا عمر کہندا کاش میں کوئی درخت ہوندا مینوں کٹ دتا جاندا اللہ دے سامنے نہ کھڑا کیتا جاندا اے قرآن سنیا حضرت
عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان روندے روندے بے ہوش ہو کے قبراں والیاں نو ڈگ پیندے نے قرآن میرے علی نے سنیا ساری ساری رات تہجد وچ روندیاں گزر جاندی اج قرآن دن بھی سننا ہے رات کو بھی سننا ہے تنہائی اندر سننا ہے محفلاں میں سننا ہے پر تیری میری زندگی اندر تبدیلی کیوں نہیں آندی کیونکہ تقوی نہیں ہے اللہ دا خوف نہیں ہے اللہ دا ڈر نہیں ہے جدو نبی پاک نال سچی تے سچی محبت پہ جاوے پھر بندہ داڑھی تے اس طرح نہیں افراندا جدو نبی دا مرید بندہ بن جاوے پھر نمازاں تو دور نہیں ہو رہندا اوے ایسا ایک نو دل چ بسا لیا کہ سونا پیر عظمت نہیں بنا لیا اوے تو کی جانے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ عظمت توحید اور حرمت رسول پر جان بھی قربان ہے عظمت توحید اور حرمت رسول پر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرت علامہ نعیم شاہ صاحب سے سارے زندہ باد اوے ایسا ایک نو دل چ بسا لیا کہ سونا پیر عظمت نہیں بنا لیا تو کی جانے آقا دا کڈی سونی شان ہے اوے تو کی جانے آقا دی کڈی سونی شان ہے صفتاں کردا رب رحمان ہے تائیوں فلکاں تے رب نے بلا لیا سونا پیر عظمت نہیں بنا لیا اللہ تیرے سور دے اندر برکتاں عطا فرماوے اللہ تیری جوانی اندر برکتاں عطا فرماوے بڑا سونا سون ہے اللہ اکبر جیڑا بھی کمال ویکھاں بڑائی پیارا ہے جیڑا بھی کمال ویکھاں بڑائی پیارا ہے سوال کیتا ابو جال مٹھی والے اشارہ ہے کلمہ روڑا نو سوڑے نے پڑھا لیا کہ سوڑا پیر عظمت نہیں بنا لیا اوے ساڈے تے احسان ہویا رب ذوالجلال دا اوے ساڈے تے فضل ہویا رب ذوالجلال دا دامن پھڑایا سوڑے مدنی سرکار دا توحید دے کے تے شرک تو بچا لیا کہ سونا پیر عظمت نہیں بنا لیا بلال مرید ہویا حضرت بلال گوڑیاں دے کلمہ اچھی پڑھدا سی تو رب دے مسجد دے اندر پکھیاں تلے بہ کے اچھی سبحان اللہ نہیں ہو کہندا بلال مرید ہویا سونے جگاں دے پیر دا او چھڈیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا ٹپ دے کولیا تے خود نو لٹا لیا کہ سوڑا پیر عظمت نہیں بنا لیا اسا ایک نو دل چ بسا لیا کہ سونا پیر عظمت نہیں بنا لیا آ میں تیرے سامنے نبی دے ایک صحابی دا خوف رکھ کے گل مقاواں کیونکہ میرے خطیب پاکستان رانا ٹاؤن دی جند جان اللہ اکبر حضرت مولانا یحییٰ یزدانی صاحب آئے نے میں اپنے استاد محترم نو سبق سنانا چاہنا ایتھے میں دعا کرنا تسی آمین کہنی ہے مالکاں تیرے قرآن دیاں دعائیاں دین والا تیرے قرآن دی آواز نو بلند کرنے والا کریا کریا نگر نگر بستی بستی اللہ میرے استاد محترم یحییٰ یزدانی بیمار نے اللہ شفاواں عطا کر دے اللہ صحت والی ایمان والی لمبی زندگی
زندگی عطا فرما دے. آ میں تیرے سامنے نبی دے ایک یار دی گل کر کے گل مکاواں. اللہ فرما دے نے جڑے پہلے آئے والسابقون الاولون من المہاجرین، جڑے پہلے آئے جڑے بعد وچ آئے، اللہ فرما دے نے سارے مغفور نے، میں انہاں نوں معاف کر دیتا ہے. اوے جدوں رب نے معاف کر دیتا ہے ظالمہ تینوں کی تکلیف ہے. رب کعبہ دی قسم ہے جنوں اللہ جنتی کرے گا اسی جنتی کہندے رہاں گے، جنوں اللہ نے جہنمی کیا ہے قاری عامر صاحب کرسی دے آ جاؤ اللہ اکبر اسی جہنمی کہندے رہاں گے. آ نبی دا یار عمر بن عاص کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ والی مصر اے بعد وچ ایمان لے آن والا ایک دن میرے نبی دے کول آیا آ کے کہندا سونیا میرا دل کردا ہے میں کلمہ پڑھ کے تہاڈا مرید بن جاواں. آقا فرماندے نے لے پھر ہاتھ دے بیعت کر. اے ہاتھ دے اوتے ہاتھ رکھن دے بجائے دو قدم پیچھے ہٹ گیا، ہاتھ پیچھے کر لے. حاجی عبدالغفور صاحب توجہ کرے آجے انج کر کے آقا فرماندے نے کہ عمر تو تے کلمہ پڑھن واسطے آیا سی ہاتھ پیچھے کیوں کیتا ہی، دو قدم پیچھے کیوں ہٹے آئے. اللہ دے نبی جی جدو میں حالت کفر تے تھی سب تو زیادہ تہاڈا دشمن میں سی، تلواراں تہاڈے سامنے میں اٹھائیاں، میں دشمنیاں کیتیاں، میں کلمہ دے پڑھ لواں گا میرے انہاں پاپاں دا کی بنے گا. میرے کملی والے نے فرمایا عمر کلمہ پڑھنا تیرا کام ہے، تیرے گناہاں نوں نیکیاں بنانا کائنات رب دا کام. عمر بن عاص گل مختصر کراں گل لمبی نہ ہو جائے. والی مصر بنے مصر دیاں حکومتاں عمر بن عاص دیاں ایک دن اپنے فوجیاں نوں کہندے نے فوجیو اے کیڑا ہے جندی جنت جندی جیب جنت دے ٹکٹ نے جنہاں نوں اللہ نے مغفور کہہ دیتا ہے. کنا ڈر ہے کنا اللہ دا خوف ہے، ٹور ٹپے بڑے نے. اللہ اکبر مصر تے حکومتاں نے کہ والی مصر کہ فوجیو میں تواڈے نال کدی زیادتیاں تے نہیں کیتیاں، کدی مندا بولتے نہیں بولیا. سارے فوجی کہندے نے عمر تو تے اخلاق دا پیک کرے اج تو بھی نبی دی غلامی دے دعوے کرنا. صفے اول دا نمازی تہجد گزار کسے بابے نو چھیڑ کے ویکھ پھر پتہ نہیں کتوں اٹھے گا تے کتھے لوے گا. اے ہی ساڈا اخلاق. دعا کرو اللہ ساڈا اخلاق درست فرما دے. اللہ اکبر کبیرہ ایک تو تے اخلاق دا پہ کرے. حضرت عمر بن عاص کہندے نے صحابیو کہ میں تہاڈے نال چنگا سلوک کیتا وے آ موت مینوں دبوچن لگی ہے. کوئی صحابی اگے ود کے موت نو میرے سر دے پیچھے کر دے وے، کوئی فوجی اگے ود کے آ موت نو میرے سر تو پیچھے کر دے. سارے فوجی زار زار روڑ لگ پیندے نے کہندے نے عمر اے تے رب دے فیصلے نے. قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون. فرمایا جس موت تو تسی نس رہے ہو بھج رہے ہو ایک وقت آئے گا تہاڈے نال ملاقات کر کے رہے گی. تسی اللہ عالم الغیب یعنی ظاہر تے پوشیدہ جانن والے دی طرف لٹائے جاؤ گے. اللہ جاندا ہے جو تسی عمل کرتے ہو. اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. فرمایا جتھے مرضی چلے جاؤ، ہواواں میں چلے جاؤ، فضاواں میں چلے جاؤ، آسماناں دیاں چوٹیاں تے چلے جاؤ، بند قلعیاں میں چلے جاؤ، زمین دیاں گہرائیاں میں چلے جاؤ، سمندراں دیاں تہواں میں چلے جاؤ. ایک وقت آئے گا موت تانوں ماں کے رہ گی، موت دے شکنجے تانوں پین گے، موت تانوں لپ لوے گی. اللہ اکبر. میرے نبی دا یار انج دیوار وال منہ کر کے زار زور رو رہا ہے. ادھر بیٹا عبداللہ آیا کہتا ہے بابا انج لگتا ہے جویں موت تو ڈر دے رو رہے ہو.
अमर बिराज कहता ना ना मौत ते अटल फैसला वे मैं रोना इस तो पिया एक वक्त मैं हालते कुफर ते सी एक वक्त आया अल्लाह ने मैनू हदायत दे दी क्योंकि इन्ना का तहदी मन अहबब्ता वलाकिन अल्लाह यहदी मन यशा हदायत देने वाला अल्लाह वे अल्लाह तो इलावा हदायत कोई नहीं दे सकता एक वक्त है अल्लाह ने हदायत दी मैं नबी पाक दे दौर में फौत हुंदा कायनात दा इमाम मेरा जनाजा पढ़ांदा मैनू ईमान सी मेरा ईमान यकीन मोहकम सी इधरों जनाजा खत्म हुंदा उधरों अल्लाह जन्नत दा डायरेक्ट दाखला दे देंदा हुण मैं नहीं जानदा क्योंकि मासूम अनिल खता अंबिया दी है असी इंसान होने दे वजह वादा भी कर बैठे घाटा भी पता नहीं जन्नत मिलेगी जहन्नम इंज रो के कहना बच्चिया जदों मैं फौत हो जावा मेरा जनाजा पढ़ाया जाए किन्ना खौफ है नबी दे सहाबी नू अज घरां दे घर बेनमाज टब्बरां दे टब्बर बेनमाज फिर सुकून तलाश करते ने ओए सुकून चाहना वे नमाजी बन जा सुकून चाहना वे कुरान तिलावत करेया कर अल्लाह दे घरां नाल प्यार करेया कर अल्लाहु अकबर कहंदे ने बेटा जदों मेरा जनाजा पढ़िया जावे लाद वाली कबर बन जावे मैनू उतारो कबर दे अंदर मेरी कबर ते बैठ के इन्नियां लंबियां दुआवां करनियां ने गोया जिस तरह ऊंट नू ज़िबा कर लो ओदी खल उतारो ओदा गोश्त बना के महल्ले अंदर तकसीम करन ते टाइम लगदा है ओए मेरे बच्चे मेरी कबर ते इन्नियां मेरियां कामयाबी ते साबित कदमी दियां दुआवां करनियां ने जे बच्चे नू हाफिज़े कुरान बनाया होएगा ते दुआवां आदियां होणगियां बच्चे नू कारी कुरान बनाया होएगा ते दुआवां अज तो अपने बच्चे नू बड़े बड़े महंगियां स्कूलों अंदर दाखला दवाना है ओनू पहला कलमा नहीं आंदा ओनू सूरत फातिहा नहीं आंदा दस तू अपनी आखिर दे बारे की सोचिया है मेरे नबी दा यार रो रहा वे बेटा अब्दुल्ला कहंदा है अब्बू जी कोई मौत की सख्ती बयान कर दियो ओए पुत्र ना मौत ना काबिले बयान है मौत की तकलीफ ते शिद्दत ना काबिले बर्दाश्त है अब्बू जी को थोड़ी जी चलकी आ देख फिर नबी दे यार ने कहा अब्दुल्ला इस मौत की तैयारी कर ला जेड़ी मेरे सिर ते मंडला रही है इंज ही लगता है जे मौत की तकलीफ सुनना चाहना है सुन अब्दुल्ला इंज ही लगता है जिवें बहुत बड़ा पहाड़ मेरी गर्दन के उत्ते रख दिता गया है मेरी गर्दन पिस रही है सुन जे मौत की तकलीफ ते शिद्दत सुनना चाहना है ओए बेनमाजियो सुनो जे मौत की तकलीफ सुनना चाहते जे इंज ही लगता है जिवें मेरे पेट विच खजूर दे कंडे पा के दबाया जा रहा है अब्दुल्ला सुन जे मौत की शिद्दत ते तकलीफ सुनना चाहना है इंज ही लगता है जिवें तेरे बाप की रूह नूं सुई दे नक्के दे अंदरों दी गुजारिया जा रहा है नबी दे यार ने मुठियां बंद कर लिया मैं इत्थे ही गल समेटा क्योंकि मजमून बड़ा तवील है अगर मैं 3 घंटे बयान करता जावां ना कुरान मुक्के ना अल्लाह अकबर हदीस मुक्के ना शेर मुक्कन मुठियां बंद कर लिया बाजू बुलंद कर ले कहंदा मालिका मैं तेरे कबर दे अज़ाबां दा मुकाबला नहीं कर सकदा हशर दे दिहाड़े दा मुकाबला नहीं कर सकदा हशर दी गर्मी दा मुकाबला नहीं कर सकदा इंज करके कलमा पढ़िया ते नाल ही रूह परवाज हो गई बाजू थले आ गए अब्दुल्ला अपने बाप दी इंज मैयत ते बैठ के रो रहा है बड़ा सेक हुंदा है जुदाई वाली अग दा तुर जान मां बाप पता फिर लगदा किवें मैं हिसाब करा यारो कोई हिसाब नहीं ओए मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं प्यार इकट्ठा कर ले तो भावें सारे जग दा तुर जान मां बाप पता फिर लगदा प्यार वाला नगमा
سامنے بازو تو جھکائی رکھ پیار والا نغمہ ہوٹاں تے سجائی رکھ اوے ماپیاں دے سامنے نظراں جھکائی رکھ توجہ میرے والے شملہ جے اچا چانائے اپنی پگ دا ٹر جان ماں باپ پتہ پھر لگدا ٹر جاوے باپ تے لگدا شدائی اوے اندے کولو پچھو جندی مر گئی مائی ٹر جاوے باپ تے لگدا شدائی او دے کولو پچھو جندی مر گئی مائی دکھ خون چوس لیندا اوندی رگ رگ دا ٹر جائے ماں باپ پتہ پھر لگدا السلام علیکم